مشین چالو ہو گئی اے جی۔ ایہہ ویکھو، لک بجری نوں اے جی جناب لگی وی اے۔ ایہہ روڈ ویکھ لو جی، بنن ڈیا دا۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی میرے سجناں نوں، ساتھیاں نوں، دوستاں نوں، ویراں نوں، بھراواں نوں۔ امید کرنے آں سارے خیر عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر ہاں۔ اج دا ولاگ کرنے آں جی سٹارٹ۔ تے دوستو، اج دے ولاگ چ بہت زیادہ مزہ آن والا اے، ٹھیک اے جی۔ تے جلدی جلدی ولاگ ویکھن توں پہلاں، ویڈیو ویکھن توں پہلاں اک ریکویسٹ اے کہ جیہڑے دوست ساڈے چینل تے نویں نیں، اوہ ساڈے چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال، تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں وی ساڈی ویڈیو آئے، اوہ تہاڈے تک ضرور پہنچے۔ ٹھیک اے دوستو، تے ساڈے پنڈ الحمدللہ روڈ گیا جے بن۔ تے اج جناب تہانوں وہانے آں اسیں روڈ بندا تے نال روڈ دی سیر کرانے آں، تے نالے جناب مشینری جیہڑی روڈ بنان ڈئی اے نا، اوہ مشینری وی چیک کرانے آں، کس طرح روڈ بنا رہے نیں، کس طرح لیبر کم کرن ڈئی اے۔ تے بڑا مزہ آن والا اے۔ ویڈیو پوری ویکھنی اے تسیں، تہانوں انشاءاللہ مزہ آئے گا۔ تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے۔ تے روڈ دے اتے ہی ایس ٹائم اسیں کھڑے آں۔ تے جناب 24 فٹ روڈ بن رہیا اے تے بڑا زبردست روڈ اے، جس طرح کہ موٹر وے بن رہی اے۔ تے کمپیوٹرائز، یعنی کہ اپ ڈیٹ مشیناں دے نال پورا لیول کر کے بڑا زبردست مضبوط روڈ بنان ڈئے نیں۔ تے ایہہ کرتارپور توں لے کے تے سیالکوٹ تک روڈ بنن ڈیا دا اے تے بڑا ہی زبردست اے یار، بڑی سہولت ہو جانی اے ہن سانوں۔ تے جیہڑے وی ایتھوں دی روڈ توں دی لنگھن گے، لاگے چاگے پنڈاں والے مسافر، راہی مسافر اور جیہڑے لوک مریض لے کے ہسپتال جاندے نیں، تے اینے ٹوئے ٹپے ہن، کھڈے ہن ایس روڈ تے، اینا ٹٹیا پھٹیا سی کہ جی مریض جناب جیہڑا سیریس مریض اے، اوہ راہ چ ہی اوہدا کم ہو جاندا سی۔ لیکن ہن الحمدللہ مریض وی ٹائم نال ہسپتال پہنچن گے، اوہناں دا علاج ہوئے گا تے ویسے وی ٹائم بچے گا لوکاں دا، تے جلدی جلدی یعنی کہ اوہ اپنے کم نبیڑن گے تے جی ملک کرے گا ترقی۔ ٹھیک اے جی۔ تے ایہہ ویکھو روڈ زبردست، ماشاءاللہ نواں روڈ تے ڈبل روڈ بنن ڈیا دا، روڈ چمکاں مارن ڈیا دا۔ گڈیاں ہن جاندیاں نیں، ٹٹی دیاں وی گڈیاں آرام نال جانیاں نیں تے نویاں وی سکون نال، کوئی جمپ نہیں، کھڈا نہیں۔ تے بڑا مزیدار روڈ اے جی، ویکھو چمکاں مارن ڈیا the road, ایہہ زبردست، جس طرح کہ موٹر وے جان ڈئی اے۔ تے ڈبل روڈ اے، کوئی مشکل نہیں۔ تے بڑیاں آسانیاں ہو گئیاں نیں تے پنڈاں دیاں سنیاں گئیاں نیں۔ تے ایہہ جناب روڈ جیہڑا پہلے روڈ بنیا دا سی، اوہ سنگل روڈ بنیا سی، لیکن ہن الحمدللہ ڈبل روڈ اوہناں بنایا۔ تے ایہہ پہلا روڈ جیہڑا نا، اوہ تقریباً 30 سال پہلاں بنیا سی تے فیر ٹٹ پھٹ گیا تے کسے نے سنی نہیں۔ تے ہن الحمدللہ کہندے نیں نا جی، 12 سالاں بعد روڑی دی وی سنی جاندی اے۔ لیکن چلو جی، ایہہ 12 دے نہیں تے 30 سالاں بعد ایس روڈ دی وی سنی گئی اے تے روڈ الحمدللہ بن گیا۔ بڑی خوشی والی گل اے تے بڑا زبردست جناب روڈ بنیا اے۔ روڈ وی اچھا بنیا، بنیا لیٹ اے لیکن ایہہ اے کہ اچھا بنیا۔ اوہ کہندے نیں جی، لیٹ ہویا کم لیکن سوہنا کم ہویا تے اوہ فیر باقی پیڑاں بندہ بھل جاندا اے۔ تے ویکھ لو، زبردست روڈ اے تے گڈی ہن چلدی اے جناب تے پتہ وی نہیں لگدا۔ کوئی جمپ نہیں، جیویں جہاز چ بیٹھا دا بندہ۔ مزیدار سفر اے ہن۔ تے جلدی کم ہون گے، گھنٹیاں دے منٹاں چ کم ہون گے۔ تے ہن جا کے اسیں تہانوں اوہ مشینری وی وکھانے آں، جس طرح روڈ بنا رہی اے، لیبر کم کر رہی اے، تے جا کے اوہدا وی وزٹ کرانے آں۔ دوستو، تسیں ساڈے نال ای ہو تے نال ای رہنا اے۔ تہاڈے تعاون دی بہت ضرورت اے سانوں۔ بجری دا ٹرک اے تے ایہنوں لگے نیں جی ایہہ مشین دے نال لا کے تے لک بجری روڈ بنان جی۔ انج یعنی کہ ایہناں نے جیک چک دینا۔ ایہہ ڈمپر کہندے نیں جی ایہنوں، ڈمپر بھریا دا اے لک بجری دا۔ تے ڈمپر جناب ایہدے نال جوڑ کے نا، ایہہ مشین اے لک بجری لیول کر کے روڈ بنان والی، ایہدے نال جیک چکدے نیں تے نال نال ایہنے ٹری جانا لیول کر کے۔ جیک چک لیا جی اپنا ڈمپر نے، تے اوہ لک بجری جناب ایہدے وچ پین ڈئی اے مشین چ، تے ہن روڈ لگے نیں سٹارٹ کرن، تے تہانوں جناب لائیو وکھان لگے آں اسیں۔ مشین چالو ہو گئی اے جی۔ ایہہ ویکھو، لک بجری نوں اے جی جناب لگی وی اے۔ ایہہ روڈ ویکھ لو جی، بنن ڈیا دا۔ ایہہ لک بجری دے ٹرک آ کے کھلوتے نیں۔ ایہہ جی گوجرانوالے توں آندی اے لک بجری، گکھڑ منڈی توں، تے اوتھوں مکس ہو کے آندی اے تے فیر ایتھے جناب روڈ دے اتے اوہ مشین دے وچ یعنی کہ ڈمپر جیہڑے نیں اوہ جیک چک دیندے نیں تے روڈ بنی جاندا۔ مشین جیہڑیاں روڈ بنائی جا رہی اے۔ ایہہ تقریباً جی 35 توں 50 تک جیہڑے نیں اوہ ٹرک ڈیلی دے جیہڑے نیں اوہ ڈمپر آندے نیں تے ایہہ جناب وچھا ہڑدے نیں، روڈ بنا ہڑدے نیں۔ بڑی سپیڈ چ کم ہون ڈیا دا ماشاءاللہ، تے بڑا اچھا کم ہون ڈیا دا۔ ایہہ جی روڈ دے اتے لک دا پہلے سپرے کر دیندے نیں، چھانا مار لیندے نیں صاف کر کے، تے فیر اتے جناب لک بجری مکس کر کے مشین جیہڑی اے نا اوہ پائی جا رہی اے۔ تے روڈ جیہڑا بڑی سپیڈ چ بنن ڈیا دا ماشاءاللہ۔ ساڈے پنڈ چ بن گیا جے روڈ۔ ایہہ تقریباً 30 سالاں بعد روڈ بنن ڈیا جے ساڈے پنڈ چ۔ ایہہ ڈمپر کھلوتے دے نیں، مزید ڈمپر آن ڈے they نیں گوجرانوالے توں، تے اوہ ایتھے پائی جا رہے نیں۔ بن رہی اے بڑی سپیڈ چ سڑک۔ ایہہ کرتارپور توں لے کے تے سیالکوٹ تک روڈ بن رہیا جے تے بڑی سپیڈ چ بن رہیا۔ ایہہ ساڈے پنڈ چوں دی یعنی کہ بن کے جا رہیا۔ تے ساڈے پنڈ دی وی سنی گئی اے تے لاگے چاگے سارے پنڈاں دی اے۔ بڑا روڈ خراب سی، گڈیاں ٹٹ جاندیاں رہیاں نیں نویاں وی، لیکن ایہہ اے کہ ہن ٹھیک ہو گیا نظام۔ جتھے جتھے ٹوئے ٹبے رہ جاندے نیں نا، لیول نہیں ہوندا، اوہ فیر اوہ بجری بیلچیاں نال یعنی کہ لیول لوول کر رہے نیں۔ اوہ ریڑھی تے بجری پا کے، لک بجری۔ ایہہ جیہڑے مزدور لگے دے نیں، اوہ ویکھیا جی چھانا مار رہے نیں۔ اوہدے توں بعد ایہہ رولنگ ہوئے گی اتے۔ رولنگ ہو رہی ہے جی۔ روڈ ماشاءاللہ سوہنا بنن ڈیا جی، پائیدار، مضبوط۔ ایہہ دوسری مشین ہن پھرن ڈئی اے جی، کیا بات اے۔ ایہہ پلاسٹک ربڑ دے ٹائر نیں ایہدے۔ پہلے لوہے دے رولنگ ہوئی اے، ہن ربڑ دے ٹائراں دی رولنگ ہو رہی اے جی، مضبوطی واسطے۔ سڑک بن رہی اے جی پورے زور و شور نال، بڑی سپیڈ چ۔ بڑی سپیڈ چ کم ہو رہیا تے بڑا مضبوط ہو رہیا، اچھا ہو رہیا۔ روڈ بڑا زبردست بنن ڈیا جی، ڈبل روڈ۔ سوہنا روڈ ماشاءاللہ بنیا جی، ایہہ ویکھو جی، زبردست روڈ یار بنا رہے نیں، ہیں۔ تے ایہہ اتے رات نوں ہوئی بارش، اوہدی وجہ نال ایہہ گڈیاں لنگھیاں نیں تے ذرا مٹی مٹی لگ گئی اے۔ تے باقی روڈ سوہنا بنن ڈیا دا، ڈبل روڈ اے۔ ایہہ کرتارپور توں لے کے تے سیالکوٹ تک روڈ بن رہیا جی، تے ساڈے پنڈ دے وچوں دی لنگھن ڈیا دا، یعنی کہ ساڈے پنڈ دے وچوں دی لنگھ کے جانا اے۔ تے ایہہ پنڈاں نوں بڑی سہولت ہو گئی اے ٹرانسپورٹ دی، گڈیاں چ، یعنی کہ اگے پچھے جان دی۔ انج مریض جیہنوں ہسپتال کھڑنا اے تے سڑک صحیح نہیں نا ہونی، ٹٹی پھٹی سڑک ہی، اگے بڑے کھڈے ہن تے مریض دا راہ چ ہی کم ہو جانا سی، لیکن ہن الحمدللہ روڈ بن گیا جی۔ 10-15 منٹاں چ بندہ جیہڑا نا اوہ ہسپتال، نارووال سٹی، اگے پچھے جتھے وی جانا اے، یعنی کہ ہن ٹاپو ٹاپ جی۔ بڑا زبردست روڈ یار، چمکاں مارن ڈیا روڈ۔ لو وی دوستو، ایتھے ہی فیر اج دا ولاگ اینڈ کرنے آں۔ امید کرنے آں تہانوں ضرور پسند آیا ہووے گا۔ کمنٹ کر کے ضرور دسنا اے، لائک کرنا اے، شیئر کرنا اے تے ساڈے چینل نوں کرنا سبسکرائب۔ ٹھیک اے جی، تے بیل آئیکن دے بٹن نوں دبانا اے، کیونکہ جدوں وی ویڈیو آئے اوہ تہاڈے تک ضرور پہنچے۔ ٹھیک اے جی، تے دوستو، اپنا تے اپنے پیاریاں دا رکھنا خیال، ماں باپ دی کرنی اے بہت زیادہ سیوا، خدمت تے اوہناں دیاں دعاواں لینیاں نیں تے نماز ضرور پڑھنی اے تے سانوں وی رکھنا اپنیاں دعاواں چ یاد۔ انشاءاللہ اگلے ولاگ چ ہوئے گی ملاقات، اودوں تک سانوں دیو اجازت۔ اوکے، اللہ حافظ، السلام علیکم جی۔